اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فمن اضطر فی مخمصۃ غیر متجانف لإثم فإن اللہ غفور رحیم۔ صلی اللہ۔ تمام تعریفاں اللہ رب کائنات دی ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام کل دنیا دے راہبر رہنما امام الانبیاء حبیب خدا امام المتقین امام الاولین والآخرین سید ولد آدم سید البشر خیر البشر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ہوں۔ ربیع الاول دا مہینہ شروع ہے، نبی صلی اللہ علیہ وسلم ربیع الاول دی 9 تاریخ نو پیدا ہوئے، دن سوموار دا 12 ربیع الاول نو آپ فوت ہوئے، دن سوموار دا۔ پیارے پیغمبر علیہ السلام نو نبوت ملی دن سوموار دا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں دے نال حجر اسود نو بیت اللہ دی دیوار چ نصب کیتا دن سوموار دا۔ مکہ چھڈیا ہجرت کیتی سوموار دا دن، مدینہ پاک داخل ہوئے سوموار دا دن۔ سوموار دا دن سونے نبی صلی اللہ علیہ وسلم اس دن دا روزہ رکھیا کرتے۔ سوال کرنے والے نے سوال کیتا کہ تسی سوموار دا روزہ رکھ دیو؟ آقا فرماتے نے اس دن میں پیدا ہویا اور اس دن میرے تے نبوت دا آغاز ہویا۔ پہلی وحی جدو نازل ہوئی سوموار دا دن۔ دین مکمل ہے، دین دے اندر کاٹے وعدے دی گنجائش کوئی نہیں۔ جڑا کرے گا کاٹا وعدہ زیادتی کرے گا، زیادتی والے بندے رب نو پسند نہیں۔ بندہ سمجھدا ہے میں بڑی عقیدت نال کام کر رہا، محبت نال کر رہا، ہمدا پیارے پیغمبر علیہ السلام دی سنت دے مخالف، سونے نبی دے طریقے دے مخالف، اور مومن صحابہ دے طریقے دے مخالف، تابعین دے طریقے دے مخالف، کم جڈا بھی ویکھن جو سونا لگے وہ کم دین دا نہیں ہو سکتا۔ جیڑا کم دین دا سونے نبی دے دور اندر نہیں سی، صحابہ دے دور اندر نہیں سی، تابعین دے دور اندر نہیں سی، تبع تابعین دے دور اندر نہیں سی، وہ کم دین دا نہیں ہو سکتا۔ پیارے پیغمبر علیہ السلام نے ہر خطبے دے اندر آپ جملہ ادا فرماندے کل بدعت ضلالہ، دین دے اندر ہر نواں کم بدعت ہے جڑا دین سمجھ کے کیتا جائے۔ اے بات سمجھ لو، جڑا کم ثواب سمجھ کے کیتا جائے، دین دا جز بنا لیا جائے۔ بعد جاہل لوگاں نو بیوقوف بنان واسطے دلیلاں دیندے نے ہور دیاں اور کہ نبی علیہ السلام دے دور چ سپیکر نہیں سی، پھر یہ بھی بدعت ہے، پکھے نہیں سن، یہ بھی بدعت ہے،
ਲਾਈਟਾਂ ਟੂਬਾਂ ਬਿਜਲੀ ਨਹੀਂ ਸੀ, ਇਹ ਵੀ ਬਿਦਅਤ ਹੈ। ਮੋਬਾਈਲ ਗੱਡੀਆਂ ਮੋਟਰਾਂ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਨਹੀਂ ਸਨ, ਲਿਹਾਜ਼ਾ ਬਿਦਅਤ ਹੈ। ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਦੀਨ ਨਹੀਂ। ਪੱਖਾ ਨਾ ਚਲਾਓ ਨਮਾਜ਼ ਹੋ ਜਾਂਦੀ ਕਿ ਨਹੀਂ? ਪੱਖਾ ਚਲਾਇਆ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ, ਨਾ ਚਲਾਇਆ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ। ਜਿੱਥੇ ਪੱਖਾ ਲੱਗਾ, ਜਿੱਥੇ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਕੋਈ ਉਹਨੂੰ ਕਹਿ ਨਹੀਂ ਸਕਦਾ ਵੀ ਇਹਨੇ ਦੀਨ ਵਾਲਾ ਕੰਮ ਕੀਤਾ ਜਾਂ ਬੇਦੀਨੀ ਵਾਲਾ। دین کی ہے سونے نبی دے طریقے دا نام، آپ دی سنت، آپ دا حکم، آپ دا فرمان، آپ دی جو تعلیم ہے وہ سارا دین ہے۔ یہ چیزاں دین نہیں۔ موبائل، گھڑیاں، پکھے، گڈیاں، موٹراں، یہ تے جاہل لوگ مثالہ دیندے ہیں۔ جہدے کول گڈی ہے وہ دا مطلب ہے بھی وہ دا دین پورا ہے، تے جہدے کول گڈی نہیں وہ بے دین ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے کی سمجھایا؟ من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ جیڑا دین دے اندر نواں کام کیتا جائے اور وہ دے تے میری مور نہیں، وہ کام مردود ہے۔ دین واسطے سونے نبی دی مور ہونا ضروری۔ پیارے پیغمبر دی مور نہیں، کام جعلی۔ جعلی نوٹ بندہ بناتا ہے، جعلی نوٹ چلاتا ہے، وہ مجرم ہے گورنمنٹ دا، ریاست دا مجرم ہے۔ پھڑیا جائے تو انہوں گرفتار کر دے، جیلے سوٹ دے، انہیں تے سزا قانون لاگو ہوں دے، کیوں؟ جعلی کام کرتا ہے، جعلی نوٹ چلاتا ہے۔ وہ پویں جنیاں مرضی دلیلاں دے، ویکھو جی میرا تے کاغذ بڑا ودیا ہے، سرکاری نوٹ نالوں میرا کاغذ ودیا ہے، سرکاری نوٹ نالوں بہت چمکدا ہے، سرکاری گورنمنٹ دے نوٹ نالوں یہ مہنگا کاغذ ہے۔ 100 دلیلاں بھی دے تے گل کوئی ہے کہ تے گورنمنٹ دی مور نہیں، لہذا ہے جعلی۔ دین وہ ہے جدے تے سونے نبی دی مور ہوئے، پیارے پیغمبر دی مور نہیں۔ جنہ مرضی چمکدا لشکدا لیٹاں لاؤ، جو مرضی کرو، کم جعلی ہے، بدعت ہے۔ اللہ پاک نے فرمایا دین مکمل ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ آج میں توڑے تے دین توڑا مکمل کر دیتا ہے۔ یہ آخری آیت ہے، قرآن پاک دی نازل ہونے والی سب تو آخری آیت۔ اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے دین مکمل، 1.5 لاکھ دا تقریباً مجمع۔ سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں تانوں رب دے احکام پہنچا دیتے کہ نہیں؟ سارے ہی آکھیا محبوب جی پہنچائے ہی نہیں بلکہ حق بھی ادا کر چھڑیا۔ جدو ایک گواہی سنی آقا علیہ السلام اشارہ کر کے فرماندے اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ گواہ ہو جا اے تیرے بندے گواہیاں دے رہے نے، میں تیرا دین پہنچا چھڑیا۔ جدن مور لگی ہے نا دین تے، دین مکمل ہے۔ وہ کیڑا دین ہے؟ اس دین دے اندر عرس میلے نہیں، اس دین دے اندر محرمہ دے جلوس بھی نہیں، اس دین دے اندر ربیع الاول دے جلوس بھی نہیں، اس دین دے اندر کل ساتے چالیے نہیں، سالانہ برسیاں نہیں، یہودیاں دے کم نہیں، قبر پرستی نہیں۔ جڑا دین مکمل ہے اللہ پاک نے اعلان فرما دیتا الیوم اکملت لکم دینکم، دین مکمل ہے۔ بدعات دی گنجائش کوئی نہیں، خرافات دی گنجائش کوئی نہیں۔ جڑا کرے گا مجرم ہے، بدعت کرن والا، بدعت بھلان والا حوض کوثر تے پانی تو محروم رہے گا۔ اے تسی اینو کو معمولی گناہ سمجھدے ہو؟
شراب پینا بھی گناہ ہے، زنا کرنا بھی گناہ ہے، جوا کھیڈنا بھی گناہ ہے، ظلم زیادتی کرنا بھی گناہ ہے۔ بندہ انہاں گناہاں تو توبہ کر لیندا ہے۔ شرک بندہ گناہ سمجھ کے کرتا ہی نہیں، بدعت کرتا ہے نیکی سمجھ کے، شرک کرتا ہے نیکی سمجھ کے، تاں تے انہاں دو گناہاں تو توبہ نہیں کرتا۔ حالانکہ شرک زنا نالو وڈا گناہ ہے، شراب نالو وڈا گناہ ہے، چوریاں ڈکیتیاں نالو بدماشیاں نالو وڈا گناہ شرک، لوگ ثواب سمجھ کے کر دے۔ حضرات 12 ربیع الاول جشن دا دن نہیں۔ مکے والیاں نو ویکھو، مدینے والیاں نو ویکھو، سونے نبی دے گھر والیاں نو ویکھو، پیارے پیغمبر دے اہل بیت نو ویکھو، آپ دی ازواج نو ویکھو، آپ دے اصحاب نو ویکھو، آپ دی بنات نو ویکھو، سونے نبی دے نواسیاں نو ویکھو، آپ دے مؤذن حضرت بلال نو ویکھو۔ 12 ربیع الاول انہاں دا اس دن کی حال سی تے تو کی تماشا بنایا؟ سونے نبی دی محبت دا نام لے کے دین دی آڑ دے اندر، سونے نبی دی محبت دی آڑ دے اندر کنجر نچاندے ہو، خسرے نچاندے ہو۔ پچھلے سال تیرے شرگپور دے اندر میلاد دے نام تے، سونے نبی دی محبت دے نام تے بازار چ خسرے نچائے گئے۔ اے پیارے پیغمبر دی تعلیم ہے، سونے نبی دی اے تعلیم ہے۔ حضرات دین نو سمجھو، دین تو ہٹنا گمراہی ہے۔ اللہ پاک نے ساڑھے واسطے معیار بنایا ہے۔ اللہ پاک فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، انج دا ایمان لے آؤ جویں دا میرے صحابہ ایمان لے آئے، میرے نبی دے یار ایمان لے آئے۔ اللہ پاک فرماندے نے پھر تسی ہدایت دے ہو، جے صحابہ دی طریقے، صحابہ دے طرز عمل، صحابہ دے طریقے تے نہیں چلو گے، فرمایا گمراہ ہو جاؤ گے۔ گمراہی اس سے چیزہ نا، اطاعت پیارے پیغمبر دی، اور پھر سونے نبی نے جو کیتا ہے صحابہ نے وہی کیتا ہے۔ صحابہ کرام اپنی مرضی نال دین چ کوئی چیز شامل نہیں سی کرتے۔ لوگوں نے بیوقوف بنایا جاتا ہے جی بدعت حسنہ بھی ہوندی، یہ پاگل بنا دے لوگوں نے، حسنہ کیویں ہو سکتی؟ کوئی بندہ کسی نو آکے فلاں بندہ بڑا کوجا ہے تے نال آکے سونا بھی بڑا ہے، انہیں جا دماغ دا علاج کرا۔ جیڑا کوجا ہے سونا نہیں ہو سکتا، جیڑا سونا ہے کوجا نہیں ہوندا۔ جیڑی بدعت ہے حسنہ نہیں، جیڑی حسنہ ہے وہ بدعت نہیں۔ تے جے تو آنا بدعت حسنہ ہے، پھر سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل بدعت ضلالہ، کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، ہر بدعت گمراہی ہے، وہ حسنہ ہوئے یا سیئہ ہوئے، کل بدعت ضلالہ۔ سونے نبی نے نکھیڑے ہی کر چھڑے، گنجائش چھڑی کوئی نہیں، کل بدعت ضلالہ۔ تو کہندا پھرا حسنہ ہے، آقا علیہ السلام دی مور لگ گئی ہے، کل بدعت ضلالہ۔ ہر دین دے اندر نواں کم گمراہی ہے، وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر گمراہی جہنم نو لے جان والی، ہر گمراہی دا ٹھکانہ جہنم، ہر نیکی دا ٹھکانہ جنت۔ غور کری ذرا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں حوض کوثر تے کھڑا ہوا گا، ایک گروہ آئے گا بڑیاں نمازاں پڑھنے والے، بڑے چہرے چمک دے، اعضاء چمک دے، وضو والے اعضاء چمک دے، اچانک میرے تے انہاں دے درمیان پردہ حائل ہو جائے گا۔ آقا فرماندے نے میں کہوں گا انہم منی، اللہ اے میری امت دے لوگ نے، اللہ فرمان گے تیری امت دے لوگ نہیں، انکا لا تدری ما احدثوا بعدک، سوڑیاں تو انہوں نہیں پتا تو اڈے تو بعد نہ کی چولا ماریاں،
دین دا حلیہ بگاڑ کے رکھ دیتا ہے. انہاں دین دے اندر کیڑے کیڑے کم کر دیتے. اللہ اکبر. اللہ غور کری کہ آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنوں والی پائی پوری نشانی نے تے پیچھا ہٹایا اگوں ملک گرامی نے قدرت تھی مولا وچ کند ٹکائی اے چٹھی آسمانو احمد سرور نو آئی. اللہ پاک والو جواب کی ملے گا؟ اے نہیں امت تیری، اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہاں نے اجاڑیا. نویاں نویاں رسماں کڈ رسم کل رسم ستواں رسم دسواں رسم چہلم یہ آویاں دے رسم اسی گوانے یہ تے آپ کہیں رسمانے. حضرات جیڑی رسم ہوئے دین نہیں ہوندہ تے جیڑا دین ہے اور رسم نہیں ہوندی. نویاں نویاں رسماں کڈ دین وگاڑیا دین وچ شاہنا بدعت ملائی. آقا فرماتے ہیں میں کہاں گا سوکن سوکن لمن غیر آبادی دفع کر دیو میری آنکھیں تو دور کر دیو جنہ میرے دین نو بدل دیتا میں انہاں دی شکل بھی ویکھنا چاہندا ہی نہیں. تو انا حرج کی ہے اے سب تو بڑا حرج ہے. سونے نبی دا طریقہ چھڑیا آپ دی سنت چھڑی. اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا. اللہ پاک فرماتے ہیں جیڑا بھی میری اور میرے نبی دی اطاعت کرے گا جیڑا بندہ بھی میرے اور میرے نبی دے حکم منے گا يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي اللہ انہوں ایسے جنتان دے اندر داخل کرے گا جدے تھلے نہراں جاری نے. اللہ اکبر. اگے کی فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ نالی بات آ گئی ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدِينَ فِيهَا. جڑا میرے نبی دی مخالفت کرے گا اللہ پاک فرماندے نے ساڈیاں حداں نو ٹپ جائے گا نبی دیاں حداں نو بھلانگ جائے جڑیاں دین دیاں حداں اساں مقرر کیتیاں انہاں حداں تو ٹپ جائے اسی اللہ پاک فرماندے نے يُدْخِلْهُ نَارًا خالدن فیہا اس بدبخت نو اسا ہمیشہ ہمیشہ جہنم اندر سٹ دینا ہے. تو کر ہم مرضیاں اپنیاں دین دے معاملے چ کاروبار کرو اپنی مرضی نال کوئی پابندی نہیں جڑی مرضی دکان پا لو پر سود تو بچو حرام کمائی تو بچو کاٹوا تولن تو بچو کاروبار جیڑا مرضی کرو لیکن دین دے اندر مرضی دین دے اندر مرضی نہیں. دین سونے نبی دیاں سنتاں دا نام اس دین دے بارے فرمایا الیوم اکملت لکم دینکم آج میں توڑے تے اپنا دین مکمل کر دیتا. اللہ اکبر. اللہ حضرات ذرا غور کرنا کبھی اللہ پاک فرمان دے لے وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اللہ پاک فرماندے نے کائنات تو لوگو جیڑا میرے پیغمبر دی مخالفت کرے گا اور صحابہ دا طرز عمل چھاڑ دے گا. ایتھے مومن تو مراد صحابہ نے میرے نبی دی مخالفت صحابہ دا طریقہ چھڑ دے وے اسی دنیا جو دے رسے کھلے کر دینے ٹلے چھڑ دینے واگا ٹلیاں جدھر مرضی جا میڈیا سارا بھی نال ہوئے اللہ فرماتے نے سانو پرواہ کوئی نہیں ساری دنیا نال ہوئے
سانو پرواہ کوئی نہیں. حضرات غور کرنا، صحابہ دی مخالفت، سونے نبی دی مخالفت جہنم جان دا ثواب ہے. دین مکمل ہے، گھاٹے دی گنجائش کوئی نہیں، وعدے دی گنجائش کوئی نہیں. غور کرنا، اے جو دن آ گئے نے، پچھلے دن پٹن والے گزرے نے، اگوں نچن والے آ گئے. عجیب تماشا ہے قوم دا، عجیب ہے نا، تماشا بنا لیا دین نو. سونے نبی دے نواسے دی شہادت ہوئی تے اے پٹن لگ پے، پیارے پیغمبر دی وفات ہوئی تے نچن لگ پے. 12 ربیع الاول پوچھ اپنے بڑیاں نو، پوچھ احمد رضا خان نو، پوچھ اپنے امام ابو حنیفہ نو، پوچھ محدثین نو، پوچھ مفسرین نو، تاریخ دانا نو، سیرت نگارا نو، پوچھ کے ویخ 12 ربیع الاول دا کی کیڑا دن ہے، 12 ربیع الاول نو کی معاملہ پیش آیا. اور صحابہ تے اس دن نو یاد کر کے اینا روندے ہچکیاں بچ جاندیاں. تینوں نچن دا ول کنے دسے؟ داڑیاں رکھیاں نے، پگڑیاں بندیاں نے، پنگڑے پہ پاؤندے نے. اے دین نہیں حضرات، اے دین نہیں. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جماعت کھڑی ہے نا، دین وقار دا نام ہے، متانت دا نام ہے، سنجیدگی دا نام ہے. جماعت کھڑی ہوئے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی بندہ دوڑ کے نہ آئے جماعت شامل ہونے واسطے، باوقار طریقے نال آئے، آرام نال. نماز واسطے دوڑنا سونے نبی نے منع کیتا ہے، تے سونے نبی دی محبت اندر نچنا کتوں جائز ہو گیا؟ 12 ربیع الاول والا دن زندگی دا آخری دن. مولوی احمد رضا خان بھی لکھیا سونے نبی دی وفات 12 ربیع الاول ہوئی. میں کہنا کوئی حدیث دی کتاب اٹھاؤ، کوئی سیرت دی کتاب اٹھاؤ، 12 وفات ہے، 12 وفات ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے باب بتایا، باب وفات النبی. اے ظالم وفات کا انکار کر دیتا ہے. سونے نبی زندہ نے، فوت نہیں ہوئے تے قبر کدی بنا دیتی. ایڈی ایڈیاں چولا مار دینے، بندہ حیران رہ جاندہ ہے. وہ انہاں دا قاسمی ہے کتے ملتان دا، انہیں آکھیا تا اپنی کتاب چ لکھیا نبی علیہ السلام نو جدو آپ دا جنازہ لے جا رہے سن نا صحابہ، تے نبی علیہ السلام صحابہ نال گلاں کرتے جاندے سن. اس الو دے پٹھے نو کسے پوچھا ہی نہیں، او چوکے لگایا کتھے سن؟ جنازہ چوکے کتھے لگایا؟ حجرہ عائشہ دے اندر سونے نبی فوت ہوئے، اوتے ہی قبر کھودی گئی، اوتے ہی دفن کیتا گیا، اوتے ہی غسل دیتا گیا، چوکے تو لگایا ہی نہیں. ایسے بیوقوف لوگوں بھی بیوقوف بنا لے. آپ چوکے لے جا رہے سن، صحابہ نال گلاں کر رہے سن، ظالمہ حیا نہیں آندی، سونے نبی نو زندہ رو پھر صحابہ نے دفن کر دیتا. گستاخ کون ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین. میرا طریقہ لازم پکڑو، میرے خلفاء دا طریقہ لازم پکڑو، صحابہ دے طرز عمل تے چلو. آقا فرماندے نے تمسکو بہا وعزو علیہا بالنواجز. اس دین نال انہاں دو طریقیاں دے نال پکے ہو جاؤ اور اپنیاں داڑاں دے نال اس طریقے نو مضبوطی نال پکڑ لو. آپ نے داڑ دا نام لیا ہے نواجس. داڑ نو کہندے نے جیڑی چیز دند تھلے آ جائے نا وہ کھچی جاندی، جیڑی داڑ تھلے آ جائے وہ چھوٹدی نہیں. آپ نے فرمایا میرے طریقے نو، میرے صحابہ دے طریقے نو اپنیاں داڑاں دے نال مضبوطی نال پکڑ لو. دین تے تا ایتھے تک مضبوط ہون دا حکم ہے، اسی ہر ویلے ڈاواں ڈولی رہنے ہیں. اللہ غور کرنا، اے جو کم بن رہا ہے نا ربیع الاول 12 نو جو کچھ ہوندا ہے، بزرگاں نو پتہ ہے پہلے 12 وفات سی، 12 وفاتاں دا مہینہ آ گیا. وفات دے نام تے ختم ہوندے، وفات دے نام تے جلسے ہوندے، وفات دے نام تے ان لوگ کی وفات دا نا ہی چھڑ گئے. کی آندے نے فوت ہوئے نہیں، فوت ہونا کہنا سونے نبی دی توہین ہے. کنے کنے توہین کیتی پتہ ہے؟ یہ توہین کنے کنے کیتی؟
تیرے جملے دی ذات دے اندر کون ہے تے کون بچیا ہے؟ تمام محدثین دی ذات اندر آئے، تمام مفسرین، تمام صحابہ، تابعین، تبع تابعین، اہل بیت تیرے گندے جملے دی ذات دے اندر آئے کہ سونے نبی فوت نہیں ہوئے، تے سارے پیاندے نے فوت ہوئے نے۔ تیرے جملے دی ذات دے اندر تا تیرا وڈا بھی آیا احمد رضا خان، انہیں بھی کیا فوت ہوئے؟ کیوں نہیں ماندا؟ وفات ماننا، وفات نہیں ماندا، حیات ماننا۔ پوچھو زندگی کنی سونے نبی دی؟ کیوں جی کنی زندگی سی؟ آپ دی عمر مبارک کنی سی؟ تے جے زندہ سن تے پھر زندگی ختم کیویں ہو گئی؟ پھر عمر دی انتہا کتھوں ہو گئی؟ حضرات ایویں لوگاں نو چکر دیتا ہے، غور کرنا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام 29 سفر جڑا پچھلا مہینہ گزریا ہے، 29 سفر نو سونے نبی نے ایک جنازہ پڑھایا، جنازے تو واپس آ رہا ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سر مبارک دے اندر درد شروع ہو گیا، آپ نو بخار ہو گیا۔ 29 سفر تو لگ کے 12 ربیع الاول تک 12-13 دن سونے نبی بیمار رہے۔ آپ بیماری دی حالت اندر بھی مسجد جاندے، نمازاں پڑھاندے، 8-10 دن آپ نے نمازاں پڑھائیاں، بیماری دی حالت دے اندر بھی سونے نبی نے نمازاں پڑھائیاں۔ حضرات ذرا عقیدے دی بات نوٹ کرو، جیڑا مشکل کشا ہے بیمار ہوندا ہی نہیں، جیڑا مختار کل بیمار نہیں جے ہوندا۔ سونے نبی بیمار ہو گئے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے باب بتائے، باب مرض النبی، سونے نبی دی بیماری دا باب غور تے کرنا۔ آقا علیہ الصلوۃ والسلام بیماری دے باوجود، بخار دے باوجود، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونے نبی نو اتنا تیز بخار، اتنا تیز بخار، متھے تے پٹی بندیے، صافہ بدائے، صافے دے اتے ہاتھ لایا بھی بخار پہ محسوس ہوندا ہے، اتنا تیز بخار۔ اما جی فرماندیاں نے سونے نبی پھر بھی جا کے نمازاں پڑھاندے رہے، پھر بھی جا کے نمازاں پڑھاندے رہے۔ اج جناب 12 ربیع الاول تو پہلے بدھ والا دن آیا، سونے نبی سوار نو فوت ہوئے۔ 5 دن پہلے بدھ والا دن سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح اپنی بیویاں نو پوچھتے ہیں، میرا کل واری کدھر ہے، کل واری کدھر ہے؟ فرمان لگیاں ساریاں بیویاں سمجھ گئیاں، سونے نبی حضرت عائشہ دے گھر جانا چاہتے ہیں، ساریاں بیویاں نے اجازت دے دیتی۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں سونے نبی نو اتنی شدید کمزوری ہو گئی، آپ چل بھی نہیں سکتے، چل بھی نہیں سکتے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دوواں نے سونے نبی نو سہارا دیتا ہے۔ اتنی کمزوری ہے آپ دے پیر کسیڑ دے آ رہے نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے آئے، آقا علیہ الصلوۃ والسلام نو بڑی شدید تکلیف، اج رات عشاء دا وقت ہو گیا ہے، اللہ اکبر، اللہ جمعرات دا دن ہے اور صحابہ کرام جمعرات نو یاد کر دے تے زارو قطار ہی رونا شروع ہو جاندے۔ جمعرات یوم الخمیس، وما یوم الخمیس، جمعرات دا دن کیڑا جمعرات دا دن ہے، اگاں گل ہی کوئی نہیں آندی۔ فرماندے نے کہ انی سونے نبی دی تکلیف بڑھ گئی ہے، انی بیماری بڑھ جاندی ہے۔ اللہ اکبر کبھی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھن لگے نے نماز پڑھان واسطے، اٹھ نہیں سکے۔ صحابہ کرام آپ نے حکم فرمایا 7 کنویں دا پانی لے آؤ، 7 مشکاں پانی لیا گیا، سونے نبی نو انہاں مشکاں دے نال غسل دیتا گیا، آپ دے اتے 7 مشکاں انڈیل دیتیاں گئیاں، سونے نبی نو تھوڑا جا فاقہ ہویا، آپ مسجد دے اندر تشریف لے گئے، اللہ اکبر کبیرہ، صحابہ دا جمع خفیر مسجد اندر موجود ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک بہترین خطبہ ارشاد فرمایا، آقا علیہ السلام نے بڑیاں نصیحتاں فرمائیاں، فرمایا لوگوں دھیان
کریا جے. سونے نبی نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ دی یہودیاں تے پھٹکار، رب دی عیسائیاں تے پھٹکار، وہ اپنے نبیاں دیاں قبراں نو سجدے کردے سن. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے، وہ دنیا چ رہے یا آخرت نو اختیار کر لوے. اللہ اکبر. اللہ آقا فرماندے نے اس بندے نے آخرت نو اختیار کر لیا ہے. رمن شناس نبوت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ بات سنی، حضرت ابو بکر زارو قطار ہی رونا شروع ہو گئے. صحابہ بڑے حیران ہوئے ابو بکر نو کی بن گیا ہے. سونے نبی نے تے ایک عام بندے دی گل کیتی ہے، ابو بکر کیوں رو رہے نے؟ اللہ اکبر. اللہ حضرت ابو بکر کو لو پوچھا گیا ہے. سیدنا صدیق اکبر فرماندے نے پیارے پیغمبر نے جس بندے دی گل کیتی وہ اپنی مثال پر بیان کر دے. بندے تو مراد سونے نبی دی ذات ہے. اور میں نو سمجھ آ گئی ہے پیارے پیغمبر دی دنیا چھڈن دا وقت آ گیا ہے. سانو جدائیاں دے چلے لے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام. اللہ اکبر کبیرہ. سونے نبی نے فرمایا الصلاۃ وما ملکت ایمانکم، الصلاۃ وما ملکت ایمانکم. میرے صحابہ نمازاں دا خیال کریا جے، اپنی لونڈیاں تے غلاماں دا بھی خیال کریا جے، اپنی نمازاں دی حفاظت کریا جے، انہاں لونڈیاں تے غلاماں دے نال اچھا سلوک کریا. اللہ اکبر. اللہ اگلا دن آیا عشاء دی نماز پڑھان واسطے. سونے نبی اٹھن لگے تھے، آپ اٹھ سکے ہی نہیں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں پیارے پیغمبر علیہ السلام میرے سینے نال ٹیک لگا کے بیٹھے. آپ فرماندے نے پانی لے آؤ، پانی لیاندا گیا. پھر آپ نے غسل کیتا، غسل فرمایا تے آپ اٹھن لگے. پھر غشی تاری ہو گئی. سونے نبی اٹھ نہیں سکے. اما جی کو پوچھیا کہ لوگ نماز پڑھ لیے یا انتظار کر لین؟ تے صاحب اما جی فرماندیاں نے ہم ینتظرون کا، سونیا تہاڈا انتظار پہ کر دے رہے. آقا علیہ الصلوۃ والسلام اٹھن دی کوشش کیتی، پھر غشی تاری ہو گئی. پھر اٹھن دی کوشش کیتی، پھر غشی تاری ہو گئی. سونے نبی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھائے، ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھائے. اما جی عرض کردیاں نے محبوب جی میرے باپ دا دل بڑا نرم، تہاڈی جگہ تے کھڑے ہو کے نماز نہیں پڑھا سکن گے. آقا فرماندے نے ابو بکر نو کہو، میں کہہ رہا ابو بکر نو کہو نماز پڑھائے. سیدنا صدیق اکبر نو حکم پہنچ گیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سونے نبی نے آپ مصلی دتا اپنی زندگی دے اندر. پیارے پیغمبر نے آپ مصلی دیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام مصلی دا امام بنا کے گئے ابو بکر نو. لائے نوی گل کٹ لی نے. پیارے پیغمبر نے ابو بکر نو کدو آکھیا؟ سونے نبی اے اج دی بات نہیں، 1450 سال پہلے دی بات ہے. نوی بکواس تے تو شروع کیتی ہے نا کہ ابو بکر خلیفہ بلا فصل نہیں. سونے نبی تے اپنی زندگی چ مسلح دے کے گئے. 17 نمازاں حضرت ابو بکر نے سونے نبی دی زندگی اندر مسلح رسول تے کھڑے ہو کے 17 نمازاں پڑھائیاں. اللہ اکبر. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حکم فرمایا ابو بکر نو کہو نماز پڑھائے. ابو بکر امام بن گئے. عشاء دی نماز پڑھائی. اگلا دن آیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی نو بلایا، حضرت عبداللہ بن عباس نو بلایا. انہاں دوواں دے سہارے تے سونے نبی مسجد وال نکلے. حضرت ابو بکر امامت واسطے اگے ہو رہے نے. ادھروں ویکھیا حجرہ عائشہ دے وچوں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام پہ نکل دے. حضرت ابو بکر پیچھے ہٹنا چاہندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے اشارہ فرمایا اپنی جگہ تے کھڑے رہو. اور صحابہ نو فرمایا، حضرت علی نو فرمایا منو ابو بکر دے کھبے پاسے بٹھا دے. وہ
سونے نبی کھبے پاسے بیٹھ گئے. آپ حضرت ابو بکر دی امامت کروا رہے نے. ابو بکر صحابہ دی امامت کروا رہے. اس تو بعد سونے نبی مسجد نہیں جا سکے. اما جی عائشہ فرماندیاں نے تکلیف بڑھتی جا رہی, مزید تکلیف بڑھتی جا رہی ہے. اللہ اکبر اللہ. میں پیارے پیغمبر دے ہاتھاں تے دم کر کے سورتاں پڑھ دی, سورتاں پڑھ کے پھوک مار کے آپ دے ہاتھاں نوں ہی برکت واسطے آپ دے جسم تے پھیر دیندی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دا آخری دن ہے. اما جی عائشہ فرماندیاں نے میں معوذاتین پڑھ کے عذب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما, اے دعا پڑھ کے سونے نبی دے ہاتھ تے پھوک ماری. آپ دے ہاتھ جسم تے پھیرن لگی. آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ پیچھے کھینچ لیا, فرمایا ایسا شفا والی گل ختم ہو گئی ہے, ہن آخرت دیاں تیاریاں نے. اما جی عائشہ فرماندیاں نے میں سونے نبی دے منہ دے قریب کن کیتا ہے. آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی, اللہ مینوں رفیق اعلیٰ اپنے نبیاں تے شہیداں تے صدیقاں دا ساتھ عطا فرما. اللہم بالرفیق الاعلی. اللہ اکبر اللہ. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اس دوران ہی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی پیاری تے لاڈلی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر بلایا. اگے اماں فاطمہ تشریف لیاندیاں تے سونے نبی اٹھ کے استقبال کر دے. اج اماں جی فاطمہ تشریف لیاں, پیارے پیغمبر علیہ السلام اٹھ سکے ہی نہیں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فاطمہ ذرا میرے قریب ہو جا. اما جی فاطمہ قریب ہوئیاں. آقا فرماندے نے فاطمہ میرا دنیا تو جان دا وقت آ چکیا ہے. اما جی فاطمہ رون لگ پئیاں. پھر فرمایا فاطمہ میرے قریب ہو. دوبارہ گل کیتی تے اما جی ہسن لگ پئیاں, مسکران لگ پئیاں. پیارے پیغمبر دی رحلت تو بعد اما جی عائشہ عرض کردیاں نے فاطمہ بیٹی ذرا گل تے سمجھا دے. سونے نبی نے آخری دن تیرے کن چ گل کیتی تے تو رون لگ پئی, دوبارہ گل کیتی تے تو ہسن لگ پئی. معاملہ کی سی, گل کی سی؟ سیدہ فاطمہ فرماندیاں نے پہلی گل جدوں میں روئی, آقا فرماندے نے میرا دنیا تو جان دا ٹائم آ گیا ہے, میں برداشت نہ کر سکی تے رو پئی. پھر جدو فرمایا کہ فاطمہ میرے خاندان دے وچوں سب تو پہلے تو مینوں آ کے ملیں گی, میں ہس پئی تے مسکرا پئی. اللہ اکبر اللہ. آپ نے اپنے پیارے نواسیاں نو بلایا, حسنین کریمین نو بلایا, پیار کیتا, محبت دا اظہار کیتا. آقا فرماندے نے نہ میرے نواسیاں نال محبت کریا جے, میرے حسن و حسین دے نال پیار کریا جے. جنہیں انہاں نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا ہے, جنہیں انہاں نو راضی کیتا انہیں مینوں راضی کیتا. اللہ اکبر کبیرہ. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ادھر اما جی اور فاطمہ عرض کر دیاں نے محبوب جی انج پہ لگدا ہے جویں باہر کوئی دروازہ کھڑکا رہا تے جا کے ویکھیے تے بندہ نظر کوئی نہیں ہوندا. آقا فرماندے نے پیاری فاطمہ اے اوے جڑا جدوں بھی آیا خالی واپس گیا ہی نہیں. اے ملک الموت ہے, لیکن جدوں تک میں اجازت نہیں دیواں گا ملک الموت اندر نہیں آ سکے گا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اسے دوران میرا پرا عبد الرحمن آیا, عبد الرحمن بن ابی بکر آیا, وہ دے ہاتھ دے اندر مسواک. اما جی فرماندیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام وہ دے ہاتھ وال ویکھی جا رہا ہے, مسواک وال ویکھی جا رہا ہے. میں عرض کیتی محبوب جی مسواک چاہیے دی.
آپ نے سر پاک دے نال اشارہ فرمایا ہاں مسواک چاہیے. اپنے پائی کو مسواک لے کے سونے نبی نو میں پیش کی تھی. آپ نکاہت کمزوری دی وجہ تو مسواک نو نرم نہیں کر سکتے, چبا نہیں سکتے. آپ نے مسواک پھر میں نو واپس کر دیتی. مرض کی تھی محبوب جی مسواک نرم کر دینا. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے سر پاک دے نال اشارہ فرمایا ہاں نرم کر دے. اما جی ایسا فرماندیاں نے مسواک نو اپنے دنداں نال چبا کے سونے نبی نو پیش کی تھی. آپ نے بہترین انداز دے نال مسواک فرمائی. اما جی بڑے فخر نال دسیا کردیاں سانو لوگو اللہ پاک دے میرے تے کنے کو احسان لے. میرے نبی دنیا تو گئے بین ساری و نہری. اللہ پاک انہاں نو میری واری والے دن میری گودی دے اندر میری واری والے دن اللہ پاک نے اپنے کول بلا لیا. تے نال فرماندیاں نے اللہ پاک نے میرے لعاب نو سونے لبی نبی دے لعاب دے نال ملا چھڑیا. فرماندیاں نے میری بڑی سعادت دی بات ہے, واری بھی میری تے گودی بھی میری تے لعاب بھی میرا. کیا بات سونے نبی نے کنا پیار ہے سیدہ عائشہ دلال رضی اللہ تعالی عنہ. اما جی عائشہ فرماندیاں نے مسواک کر دیا آپ نے میرے سینے دے نال اپنا سر مبارک لگایا, ٹیک میرے نال لگائی. اچانک آپ نے مسواک رکھ دیتی, ہاتھ اتانو بلند کر لیا. آقا فرماتے اللہم بالرفیق الاعلی اللہم اغفر لی ورحمنی لا الہ الا اللہ ان للموت سکرات. اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں ہے. موت دیاں سختیاں بڑیاں سخت نے. 12 ربیع الاول دا دن سیدہ عائشہ دا سہاگ اٹھ گیا, آپ دے سر دا تاج اٹھ گیا رضی اللہ تعالی عنہ. 12 ربیع الاول والے دن او لوگوں خاتون جنت سونے نبی دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ 12 ربیع الاول والے دن اپنے باپ دی شفقت رحمت تو محروم ہو گئیاں. اے جنت دی خاتون تے اج یتیم ہو گئیاں. آقا علیہ الصلوۃ والسلام دیاں 9 بیویاں بیک وقت 9 بیویاں موجود نے, ساریاں ہی بیوہ ہو گئیاں. اما جی عائشہ فرماندیاں نے انج ہاتھ اتانو اٹھایا ہے, سونے نبی دا ہاتھ ہولی ہولی تھلے پہ آندا ہے, گردہ اپنا سر پاک میرے سینے نال لگایا ہے. سونے نبی دا سارے ایک پاسے لڑک جاندا ہے, ایک پاسے نو چک جاندا ہے. انا للہ و انا الیہ راجعون. اما جی فرماندیاں نے میں ایک خادم نو آواز دیتی, اللہ دے نبی فوت ہو گئے نے. انہیں مسجد جا کے اعلان کیتا تے سارے صحابہ تے قیامت ٹوٹ پئی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا, سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر تشریف لے آئے. انج تلوار کٹ لی, خبردار کوئی بندہ نہ کرے, اللہ دے نبی فوت ہو گئے نے. اللہ دے نبی تے رب کول عارضی طور تے گئے پھر واپس آ جان گے. جویں موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے سن تے واپس آ گئے, ایویں سونے نبی بھی واپس آ جان گے. اللہ اکبر اللہ. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو خبراں پہنچیاں. حضرت ابو بکر اپنے کرو کوڑے تے سوار ہو کے تیزی نال آئے, آ کے ویکھیا عمر تلوار کڈی کھڑا ہے تے مسجد دے اندر انج لوگ سہمے بیٹھے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نو کچھ نہیں آکھیا, سیدھا اپنے بیٹی دے حجرے چ ٹر گئے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرہ پاک دے تاری دار یمنی چادر پائی ہوئی, تاری دار چادر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح چادر چہرہ پاک تو ہٹا کے ادھر میرے وال ویکھنا, سونے نبی دیاں دوویں کن پٹیاں تے ہاتھ رکھ کے آپ دے متھے تے بوسا دیندے, فرماندے میرا ماں باپ تواڈے تے قربان ہوے. اللہ دے نبی تواڈے تے 2 موتاں وارد نہیں ہون گیاں, جڑی موت اللہ پاک نے لکھ چھڈی آ گئی ہے. اللہ اکبر اللہ.
حضرت ابو بکر زارو کتار رو رہے ہیں، سیدہ عائشہ بھی زارو کتار رو رہی ہیں، حضرت فاطمہ بھی رو رہی ہیں، حسنین کریمین بھی رو رہے ہیں۔ حضرت ابو بکر مسجد اندر ٹر گئے تے ویکھیا عمر جڑا ہے اپنے حواس تے قابو نہیں رکھ سکیا، تلوار کڈیے تے لوگ سہمے بیٹھے۔ حضرت ابو بکر نے فرمایا عمر بیٹھ جاؤ، عمر بیٹھ جاؤ۔ عمر نے گل ہی کوئی نہیں سنی۔ حضرت ابو بکر منبر تے چڑھے خطبہ پڑھتے ہیں تے بخاری شریف دے الفاظ فرماندے نے لوگوں دھیان نال سن لو، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ نال قرآن پاک دی آیت بھی پڑھ دے لے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت ابو بکر فرماتے ہیں لوگوں، حضرت ابو بکر نے خطبہ شروع کیتا، لوگ حضرت عمر نو چھڑ کے ادھر متوجہ ہو گئے، حضرت عمر بھی متوجہ ہو گئے۔ فرماندے نے جیڑا تواڈے جو عبادت کردا سی محمد صلی اللہ علیہ وسلم دی، فإن محمدا قد مات، یقیناً محمد فوت ہو چکے نے۔ لا ابو بکر تے فتویٰ، ابو بکر بھی کہندے نے قد مات، سونے نبی فوت ہو چکے۔ بخاری اٹھا کے ویخ، اور ظالمہ تو کہنا فوت ہوئے ہی نہیں، صحابہ دا رو رو کے برا حال پہ ہوندا ہے۔ فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جڑا اللہ کلے دی عبادت کرتا سی تے بات یاد رکھو، رب ہمیشہ زندہ ہے تے ہمیشہ زندہ ہی رہے گا۔ اللہ پاک نو کدی بھی موت نہیں آئے گی۔ تنال قرآن پاک دی آیت پڑھی، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، آپ تو پہلے بھی کئی نبی آئے آ کے گزر گئے، اگر اللہ دے نبی فوت ہو جاندے رہے یا میدان جنگ اندر شہید ہو جاندے رہے، لوگوں کیا دین اسلام تو پھر جاؤ گے؟ تے جڑا دین اسلام تو پھر گیا رب دا کچھ بگاڑ سکتا ہی نہیں۔ حضرت عمر فرماندے رہے، ابو بکر نے جدو آیت پڑھی تے صحابہ سارے ہی حیران ہو گئے، انج پہ لگدا سی جویں اے قرآن پاک دی آیت آج ہی نازل ہوئی ہے۔ حضرت عمر فرماندے رہے، میریاں لتاں میرے قدم میرا وزن ہی نہیں چک دیاں۔ سیدنا عمر فاروق، اور یار کون عمر فاروق جنہوں سونے نبی نے رب کو منگ کے لیا، مراد رسول دماد علی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر فرماندے نے ایڈے جوان تے ایڈے جری تے ایڈے بہادر، فرماندے نے میرے قدمہ نے میرا وزن ہی چکیا ہی نہیں، تے بے سکت انج بے خود ہو کے گر پہ۔ حضرت عمر گر گئے، اور لوگوں توجہ کرو، پیارے پیغمبر علیہ السلام 12 ربیع الاول والے دن صحابہ دی حالت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، یا ابتاہ مل جنت الفردوس ماواہ، یا ابتاہ الى جبریل ننا۔ اے میرے پیارے ابو جان، توڑا جنت کے اندر اللہ پاک نے بلند مقام بنا دیتا ہے۔ اے میرے ابو جان، اسی توڑی وفات دی خبر جبریل نو دس دیا گے، جبریل ہون اللہ دے نبی موجود نہیں تے نہ آیا کر، اللہ دے نبی ساڈے اندر موجود نہیں رہا تے نہ آیا کر۔ اپنے عقیدے تے غور کر، تو کہنا حاضر ناظر نے، سیدہ فاطمہ کہندیاں نے موجود نہیں۔
تیرا عقیدہ جھوٹا ہے، فاطمہ دا عقیدہ سچا ہے۔ بے شک حضرت علی فرماتے ہیں محبوب جی تہاڈی جدائی دی وجہ تو اینا صدمہ اگر تساں سانو صبر دی تلقین نہ کیتی ہوندی اج رو رو کے میں اکھاں دا پانی خشک کر لیندا۔ حضرت علی فرماندے نے محبوب جی تہاڈے فوت ہون دے نال آسمان دیاں خبراں ہی ختم ہو گئیاں، وہی آیا کرتی سی، وہی دا سلسلہ مک گیا۔ اے 12 ربیع الاول والا دن ہے تے غور کری صحابہ دا کی حال ہے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ رو رو کے نڈال ہو رہیاں، حضرت ابو بکر بھی رو رو، صحابہ کرام تے انہاں دے جذبات تے کنٹرول ہی نہیں ہو رہا۔ اتنا صدمہ، اتنا زیادہ صدمہ، اما جی عائشہ فرما دی، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے یا انس اطابت انفسکم ان تحسو علی وجہ رسول اللہ التراب۔ اے انس اج تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا؟ تسی سونے نبی دے اوتے مٹی پا کے واپس آ گئے ہو، پیارے پیغمبر دے اوتے تسی کنڈا بھی چبنا برداشت نہیں سی کردے، اج سونے نبی نو مٹی دے تھلے دبا کے کیویں برداشت کر لیا؟ حضرت انس فرماندے نے دفن کرن دے باوجود ساڈے دل مطمئن نہیں سن، دلاں نو پھر بھی سکون نہیں، دل بے قرار تے دل اڑ دے اللہ اکبر اللہ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت سونے نبی دی وفات تو بعد اذان ہی چھڑ دیتی۔ تو پنگڑے پانا وفات والے دن غیرت کو نہیں اندر؟ بیڑا گرک ہو گیا مولویاں دا، انہاں ظالماں نے اپنے پیٹ دی خاطر، اپنے حلوے تے انہاں چورمیاں سورمیاں دی خاطر انہیں سونے نبی دی پیدائش دسی ہے، وفات دا ذکر ہی نہیں کیتا۔ ویل صحابہ دا کی حال ہے؟ حضرت بلال اذان چھڑ دیندے نے سونے نبی نو دفن کرن تو بعد۔ حضرت ابو بکر فرماندے نے بلال یار اذان تے آخ، آندے نے مینوں سونے نبی نظر نہیں آندے، میں اذان نہیں کہہ سکتا، کیونکہ حضرت بلال جدو اذان پڑھیا کردے سونے نبی سامنے تشریف فرما ہوندے، کدی آپ مسجد نبی اندر بیٹھے ہوندے، کدی مسجد نبی دے اندر چہل قدمی کر رہے ہوندے، تے جدو حضرت بلال پڑھ دے اشہد ان محمد رسول اللہ، سونے نبی والے اشارہ کر کے میں گواہی دینا کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ حضرت بلال نو حضرت ابو بکر نے مجبور کیتا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مجبور ہو کے اذان پڑھی، جدو ایتھے آئے اشہد ان محمد رسول اللہ، سونے نبی نظر نہیں آئے، بلال غش کھا کے گر گئے۔ حضرت بلال نے اپنے کپڑے بن لے تے ٹر چلے۔ حضرت ابو بکر فرماندے نے بلال پہلے سونے نبی جدائیاں دے گا، ہن تو ہی جا رہے ہیں تے 10 کی 60 نال بنے گا۔ حضرت بلال فرماتے نے جتھے سونے نبی نظر نہ آمن اوتھے بلال دا رہن نو جی کردا ہی نہیں، پتہ نہیں کیڑے علاقے اندر ٹر گئے۔ کئی سالہ تو بعد واپس آئے، حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو ملے، فرماندے چاچو بلال اج سونے نبی دا دور یاد کرا دیو، اج اذان پڑھ کے وخاؤ سونے نبی دی یاد تازہ ہو جائے۔ حضرت بلال فرماندے نے میرے کو اذان نہیں پڑھی جائے گی، سونے نبی نظر نہیں آن گے، اذان نہیں پڑھی جائے گی۔ انہاں مجبور کیتا حضرت بلال اذان پڑھ دے، تے جدو تھے آئے اشہد ان محمد رسول اللہ، سیدنا بلال پھر غش کھا کے گر جاندے نے۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ سونے نبی نے حضرت معاذ نو یمن دا گورنر بنایا، یمن دا امیر بنایا۔ سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں خواب آیا،
خواب دے اندر میں ویکھیا مینوں وکھایا گیا رب دے نبی فوت ہو گئے. سویرے اٹھے تے بڑے پریشان تے سامان بن لیا تے مدینہ پاک آن دی تیاری پہ کر دے. لوگ کہندے ہوئی معاذ کدھر جا رہا ہو آندے اللہ دے نبی فوت ہو گئے نے. آندے گل منن چ نہیں آوندی کدوں فوت ہوئے نے سانوں تے پتہ کوئی نہیں. حضرت معاذ فرماندے نے کہ فوت رسول ہویا میرا جی نہیں لگدا. فوت رسول ہویا میرا جی نہیں لگدا. بجھ گیا دیوا جیڑا چانن سی جگدا. سنیا حال لوکاں بلیا پامبڑ سی اگدا. کسے نو چین رہا نہیں. سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ اتھوں نکلے تے واپس گھر آئے مدینہ منورہ. آ کے مسجد نبوی اندر گئے. صحابہ تے غم چھائے ہوئے نے صحابہ تے رنگ ہی اڈے نے. چہریاں تو مسکراہٹاں ہی ختم ہو چکیاں. صحابہ پریشان. حضرت معاذ فرماندے نے میں اپنے گھر گیا اپنی امی نو جا کے ملیا. میں کیا ماں جی سنے نبی دی وفات دا واقعہ بیان کرو. اللہ دے نبی نال کی بنیا تے کیویں فوت ہوئے. تندرستی اندر موت آئی یا بیمار ہویا فوت ہوئے. تے ماں نے جو نقشہ کھچیا فرماندیاں نے رو ودیاں کیتا پیاریاں یاراں نے. رو ودیاں کیتا یا پیاریاں یاراں نے. لے او معاذ اجڑ گئیاں گلزاراں نے. پھر نہیں آنا اینا باغ بہاراں نے. ان پڑھی درود نبی تائیں. حضرت معاذ حضرت بلال دیگر سارے صحابہ جنوں جدوں بھی پتہ چلیا انج انہاں تے غماں دے پہاڑ ٹوٹ پے. سیدہ فاطمہ فرماندیاں نے او لوگوں میرے باپ دی وفات دا اتنا کو صدمہ میرے تے ہویا ہے. سبت علی المصائب لو انہا سبت علی الایام سرنا لیالیا. اگر اے صدمہ اتنا جڑا صدمہ مینوں پہنچیا ابا جی دی فوت ہون دا اگر اے صدمہ دناں تے پا دتا جاندا دن راتاں بن جاندے. حضرت انس فرماندے نے پیارے پیغمبر جدو مدینہ منورہ تشریف لے آئے ہجرت کر کے تے خوشی دے نال مدینے دی ہر چیز چمک دی پئی ہے تے ہر بندہ ہی خوش ہے. تے جدو سونے نبی 12 ربیع الاول فوت ہوئے تے مدینے دی ہر چیز بجھ چکی ہے. خوشیاں ختم ہو گئیاں. خوشیاں صحابہ دیاں خوشیاں ختم ہوئیاں. تینوں کدے چاہ چڑے نے تو آنا ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. اور ظالمہ ابلیس کی نوا کے آئی سیدنا ابو بکر صدیق نے اے جشن نہیں منایا اے جلوس نہیں کٹے. حضرت عمر فاروق نے اے چنڈیاں نہیں لائیاں تے جلوس نہیں کٹے. حضرت عثمان علی المرتضی حسنین کریمین نبی علیہ السلام دے عشرہ مبشرہ پیارے پیغمبر علیہ السلام دے بدر والے صحابہ مہاجرین صحابہ انصار صحابہ کیڑا تیرے جملے دی ذات دے اندر آیا ہے. صحابہ سارے نے کم نہیں کیتا جڑا تو کرنا ہے. تابعین بھی نہیں کیتا تبع تابعین بھی نہیں کیتا محدثین نے نہیں کیتا ائمہ خدا نے نہیں کیتا. پھر کنو شیطان آکھیائی اور ظالمہ تے سارے پاک لوگ سن کہن والا آپ شیطان ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. پیارے پیغمبر علیہ السلام دی وفات دا دن 12 ربیع الاول تینوں چاہ چڑے نے. وفات والے دن شیطان راضی ہویا ہے. مسلمانہ تے افسوس تے مسلمانہ تے صدمہ ہی بڑا سی. اینا صدمہ حواس کھو بیٹھے. کئی لوگ مدینہ چھٹ گئے اتنا صدمہ. حضرات غور کرنا
جیڑا بندہ ہے کہندا ہے اہل بیت دا بھی گستاخ ہے، کیونکہ سیدہ فاطمہ دی گل میں ہون سنائی، اتنا صدمہ ازواج مطہرات دا گستاخ اور حضرت علی دا بے ادب تے گستاخ، حسنین کریمین دا بے ادب تے گستاخ، جڑا کہے کہ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، اور تیرے اس گندے جملے دی ذات دے اندر نہ تو حضرت علی نو معاف کیتا، نہ سیدہ فاطمہ نو معاف کیتا، نہ حضرت حسنین کریمین نو معاف کیتا، نہ خلیفہ چار خلیفے تیرے اس گندے جملے تو بچے، نہ حضرت امام ابو حنیفہ، نہ امام مالک، نہ امام شافی، نہ امام احمد بن حنبل، حتیٰ کہ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بھی تیرے اس جملے دی ذات دے اندر آئے نے کنو تو شیطان آکھیا ہے۔ یہ سارا شیطانی کام ہے۔ شیطان نے خود بازار جاؤ، بازار سجدہ ہے، اتھے کی تماشا لگدا ہے سارے نو پتہ ہے، دسن دی لوڑ کوئی نہیں، کڑیاں منڈے ڈانس کر دینے۔ اور ظالمو اے سونے نبی دی تعلیم ہے، پیارے پیغمبر دی تعلیم تے غور کرو، آؤ قرآن و حدیث دے نزدیک تانوں پتہ چلے اسلام کی ہے، دین کی ہے۔ پیدائش اندر تے ویسے اختلاف ہے۔ میں جی پیر صاحب نے بڑا ماننا، میں بڑا ماننا پیر عبد القادر جیلانی، اے بھی گل ماننا پیر صاحب دی۔ پیر صاحب نے کی کیا ہے؟ سونے نبی صلی اللہ علیہ وسلم 10 محرم نو پیدا ہوئے ہیں۔ پیر عبد القادر جیلانی کہہ رہے ہیں 10 محرم نو، مولوی احمد رضا خان نے لکھیا 8 ربیع الاول نو پیدا ہوئے، 12 نو وفات ہوئی۔ تیرے وڈے بھی مانتے نے، تینوں کی مسئلہ ہے؟ اس واسطے پیارے پیغمبر دی سیرت، آپ دا کردار، آپ دی عظمت اور شان اللہ دے فضل و کرم دے نال ساڑھے تو ود کوئی بیان نہیں کر سکتا۔ لیکن حضرات اے دین دے نام تے جو بدماشی ہے، دین دے نام تے جو کنجر خانہ ہے، دین دے نام تے جو اسلام دے نام تے تباہ ہے، سونے نبی دی پیدائش دی خوشیاں دا منانا دلیلاں کی دیندا ہے؟ عیسائی بھی تو منا دے رہے نا، دلیل ویکھو۔ اے تسی اپنے بچیاں دی سالگرہ کر دیو، اسی آنے سالگرہ کرنا یہودیاں دا کام ہے، سالانہ ختم، سالانہ برسیاں، سالانہ اے سالانہ والے ہور لوگ نے۔ ساڑھے دل دے اندر ہر وقت سونے نبی دی محبت جہاں کو سی ہے، اللہ پاک پیارے پیغمبر دی سچی محبت نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔